الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين اللهم صل على محمد وآل محمد بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد و آل محمد الہ العالمین بارویں ہادی دا ہنے ظہور فرما بیٹھے ہوئے تمام عزدار جتنے حاضر بیٹھن بعد اچھ حاضر حسن ساروں کو زیارت دے قابل بنا مدالا اینا عزدارنیاں پریشانیاں تکلیفاں دور فرما جو مومن جو مومنا بیمار ہیں حاضر نہیں ہو سنگے مالک مکمل صحت یاب فرما جو مومن بے اولاد ہے نیک ماتمی تحیاتی اللہ بیٹا عطا فرما ساری امینک ہے میرا اللہ جو مومن کتھائیں بھی وسدہ تنگ دستے تو رزق حلال عطا فرما مالک کو مکمل صحت یاب فرما ماتمی عزدار مظلوم دے مدا خان لوا خان اور علماء حق دی حفاظت فرما انہاں عزداراں دے گھراں تے رحمتاں دا نزول فرما انہاں کو انہاں دے بچوں کو مشن حسین تے ثابت قدم فرما سارا واسطے دعا ہے سب تو بڑی دعا جڑے سکھ دن او ضرور آمین اکسن میرا اللہ انہاں عزداراں کو پردے چائیاں پردے داروں کو موت دے حملے تو پہلے روزہ شبیر دی زیارت نصیب فرما جو دعائیں نا عزداراں دے یا میرے ذمے ہی نا اپنی بارگاہ چ قبول فرما اللہم اجل ولی کل فرج اللہم صلی علی محمد و آل محمد مل کے صلوات کان دی خاطر ایک جملہ غربت دا پڑھ دارانا ساروں کو مکان دی دعوت رہن دا پی آخری دار تا تے دوکھ حسین دیوں دھی دا سناونا چاننا جری وطن تے رہ گئی آخری بیٹھے ہوئے دار تا نا پاک ڈاڈی آلے باب انہیں پڑھ دے راندے ہیں شکلہ بھی ہکو جھئین پڑھ دے راندے ہیں ڈاڈی تے پوتری دے دکھ بھی ہکو جھئین وہ پڑھ دے راندے ہیں مسلمانو آج بھی مدینہ مانج کے دیکھ نہ ڈاڈی دی قبر دا پتے بھلا تھی وہ جنہ ہے کر چھوڑی بھلا تھی وہ لگ دفعہ نہ پوتری دی قبر دا پتے سارا ہے کر چھوڑی جرے رہ گئے انہاں واسطے لفظ پی آدم پڑھ دے راندے ہیں ڈاڈی بھی کھڑی رہیے وطن آلے ہوتے پوتری بھی کھڑی رہیے لیکن کھڑن کھڑن چو فرق ہے ڈاڈی پیو دے دربار اچ کھڑی رہی پوتری پیو دے انتظار اچ کھڑی حق بندہ ہے غریب آنے گامی چھو روندہ سونے وین کر چھوڑے بھی اکو جی چاندہ ڈاڈی پیو دے درباری پوتری پیو دے انتظاری اور جرے دھیاں لے بیٹھے ہو یہ آخری جملہ تم دے بعد وین سونے میں نا جرے دھیاں لے بیٹھے نے لوزان تے ضرور ہے کرے سن اٹھاوی رجب دے لیہاڑے بوں رنے اکبر دا بابا ہی دھی دے بھی چھوڑے کون جنہائے نہیں کی تھی
اکبر دا بابا کلی جھا گلیندا ودے میں کو کوئی کلی جھا ملے تے میں دھی کو رج کے رواں لو سمجھ آ گیا تے سارا دی عبادت ہووے سی میرا امام اپنے حجرے چ دیوار نال متھا لا کے روندا کھڑے وطن والےو اچانک میرے امام دے قدمیں تے دو ہتھ آئن ماتمیو اے او ہتھ ہیں جیرے بعد اچ ڈاویں والے دیہاڑے کٹی ج گئے ہیں تے جدا میرے مولا دے دوہائیں بازو قلم تھے ہیں مدینے دو منہ کر کے آدائی رنجی نتھی میں جنا ہتھا نا نہیں لکھا میں کٹوا چھوڑ حق بندا ہے سارے رل کے جویں روندے بیٹھے بھلا تھی دی حسین دی رنجی نتھی میں جنا ہتھاں تیرا نام نہیں لکھا او ہتھ میں کٹوا چھو سونی قدر کیتی وے حق کی میں بندا ہے تھوڑی عزاداری دا قدمہ تھے اتلا کیا دے اکبر دا بابا دی بغیر نیوی نبدی حسین بھرا کوہان نالا کیا دل مالا جے سچ پوچھ دیں تو میں کو دھی دا وچھوڑا کھا گیا بھلا تھی جے سچ پوچھ دیں تو میں کو دھی دی وچھوڑے مکا چھوڑے مولا نبدی جو نبی بات نیندہ کیوں نے کیا او نمنے سی فرمایا عباس من او بھی ویسی مجبوری سمجھے حسین دی آخری بیٹھ ہوئے دار تک من او بھی ویسی پر نیندہ میں بھی نہ ہوں کیوں نے نیندہ بھرا دی پیشانی چمکے فرمیندہ نباز تو نہیں جاندہ کربلا چ مسلمانا اتنا مدے پتران کو نہیں مارنا جتنا مدیاں دھیاں کو مارنا فرمیندہ نباز میں نہ چاندہ جو مدی ماں دی شکلان لی دھی کو کوئی مارے سیادہ دے عباس میں دے دھریاں مسلمان مرے سامنے مری ماں کو مریں گے شاہلہ معاشری چوک نہ بنے جرے حسین دی دھید دکھاں تے وینڈ کر کر روندے پیو بس ختم میری سین کھڑ کے بھی بھرا اکبر دا انتظار کیتا کھڑ کے تھک پئی وط بے کے بھی اکبر دا انتظار کیتا وہ آخری بیٹھوے ماتمی تک بے کے تھک پئی وط سم کے بھی اکبر دا انتظار کیتا جرے وینڈ کر کے روندے پیو بول کے جواب دے اکبر آیا وطن آلے اکبر تنا آیا آخر ہی قدیم ملک الموت آیا تے سید سجاد کولا کیا دا کھڑے اپنی مرضی نال ویندہ کی تھینا ویندہ اتھائیاں جتاں وہ بھیجیں دے تے بھیجا آجی ہوئیں اجازہ تھے میں تیری بھین دا روح قبض کراں سجادی رات واد پئیے تیرو کے فرمیندن سوچ کے ماریں اگے موتاں دی مکی ہوئی ہے بھلا تھی پہلا ویندے بھیرا لکے ویند بلند کر چھوڑے سوچ کے ماریں اگے موتاں دی مکی ہوئی ہے علی اکبر دی بھین پر آلے پاسوں آ کھڑا ہے آدھا کھڑا ہے بی بی وطن آلے ہو جڑا تری جی دفعہ کس بی بی اتاں دے کے آدھے اکبریں زخم چھوٹ گئے نی بی بی آدھے اکبر والے میں تھاک پہیاں بی بی آدھے اکبر والے تیڑا وعدہ تا ستویں دا بھلا تھی وے جنا دے وائن بلند تھی گئن ہکو وائن پڑھنے دعا دی خاطر مکان دی خاطر ہاتھ بان کیا دے بی بی میں اکبر نا میں تھوڑے اکبر دن نوکر بی بی آدھی میرے اکبر دے ڈھیر نوکرن تو کیڑا نوکرن
آدھے بی بی نشانی کیا ہوئے تڑے بھرا دے نوکر دی جتنے ماتمی بیٹھے ہو بی بی آدھے وڈی نشانی آئے جو ماتم کریں نین پٹیں نین آدھے بی بی جے میار ماتمیں تمہیں پہلا نوکر بی بی آدھے تائیں کتنا ماتم کی تائے آدھے بی بی ہر کئے بات اچ کی تائے میں ہوں اے لے کی تائے جتا اللہ دا ودا پیوٹ مات ہاتھ مار کے آدھا گائیں ڈٹھا ہوئے مائدے نانے کو مسجد اکسا تو لہندہ انجنہ